اے ظہور امام زمن علیہ السلام، اللہم قل لولیک الحجۃ ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلیٰ آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیًا وحافظًا وقائدًا وناصرًا ودلیلًا وعینًا حتیٰ تشکلہ ارزکا تو ان تمتعہ فیہا طویلا، یا رب محمد و آل محمد، یا اللہ یا اللہ یا اللہ، یا رب یا رب یا رب یا حی یا قیوم یا ذو الجلال والاکرام، اسالک بسمک العظیم الاعظم ان ترزقنی رزقا واسعا حلالا طیبا برحمتک یا ارحم الراحمین۔ مالک عظیم، عبادت اپنی بارگاہ وچ قبول فرما۔ اللہ بانیان محرم دا اے تمام سائی و محنت، خرچ خرجات، لنگر نیاز چاچے ہون دا اپنی بارگاہ وچ قبول فرما۔ پتراں بھراواں بھتریجاں خاندان دیاں زندگیاں دا راز فرما، انجمن والیاں دیاں زندگیاں دا راز فرما۔ مالک، جتنے مومن دعا واسطے ہتھ بلند کیتی بیٹھے نے، اسے سال کربلا و شام دی زواری نصیب فرما، وقت امام دا جلدی ظہور فرما۔ میرے بھائی خاوراں کو اپنی پڑھائیاں دے وچ کامیابیاں عطا فرما، فقیر حسین دے بچن دی زندگی اندر راز فرما۔ کریم اللہ ذکر دا صدقہ میاں خان کو بھراواں دوستاں رشتہ داراں نال آباد فرما، اس نگری دے ہر عزادار دی خیر فرما، جتنے جملہ مومنین اس نگری دے ٹر گئے درجات بلند فرما۔ وقت امام دا مالک جلدی تے ہنے ظہور فرما۔ رب صلی اللہ محمد و آل محمد، ساریاں دعاواں دی قبولیت واسطے باواز بلند صلوات سارے تلاوت ولوی موتر کرو زبان، باواز بلند صلوات سارے جتنی جتنی عظمت مصطفیٰ تلنگ بلند ہے، بلند آواز نال صلوات سارے تلاوت۔ اپنے اپنے رزق دے اضافے واسطے اونچی صلوات سارے تلاوت فرما۔ آل محمد نعرہ تکبیر، اللہ اکبر نعرہ رسالت، یا رسول اللہ نعرہ حیدری، بابا زید بلند نعرہ حیدری، حسینیت زندہ باد، یزیدیت مرد آباد، اہل بیت کل دشمنا تے لعنت، بے شمار مل کے باواز بلند صلوات سارے تلاوت فرما۔ زندگیوں میں سلامت رہو، ڈھیر جیو، جگ جگ جیو۔ اللہ بانیان دی توفیقات وچ اضافہ فرماوے، اللہ بانیان نو کدے کہیں دا محتاج نہ کرے۔ اللہ تساں سارے عزاداراں دی نسلاں وچ اے ذکر قائم فرماوے، اور اللہ تس خلوص والے مومنین نو ہمیشہ ذکر سنن دی توفیق عطا فرمائے۔ اجازت ہوئے، پروگرام ہوئے، اج ست محرم دا پانی سادہ نہ بندے، رومن واسطے لفظ ایکو ہی کافی ہے، جو اج ست محرم ہے تے صبح دا پانی بندے۔ رونا کر حسین کو، کل اٹھ ہی پرسوں نو ہی ڈاہ تی چڑھنے حسین دے باغ تے لٹ پے بنی۔ کربلا دے غریب دے باغ تے لٹ پے بنی، پتہ نہیں اگلے سال ابو ذر ویرا کون ہو سی تے کون ہو سی۔ مقدراں علی اکھ، نصیباں علی اکھ، خبر حسین کو روندی ہے۔ ہر بندہ حسین کو نہیں رو سکتا، مولا گواہ ہے، تے جڑا حسین دے ذکر نال دھوکا کرے، نہ اوندی اتھاں بخشش ہے نہ اتھاں بخشش۔ خلوص نہ رنا کر، تیری اکھ دا وضو ہونا چاہیے، حقیقت دا گریہ ہونا چاہیے۔ عبادت کرو، بابا زیر بلند صلوات پڑھو۔ میں بغیر انتظار دے مجلس شروع کروں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الصلوات
الحمد لله رب العالمين صلاه وسلام على اشرف الانبياء والمرسلين بلند صلوات على اخيه وغيره جلیلۃ المقدومۃ المقدسۃ طاہرۃ المطہرۃ عالمۃ العاملۃ صدیقۃ الکبریٰ المدفونۃ سرًا والمکسوبۃ جہرًا سیدۃ نساء العالمین بنما
سيدادے بہوں کا لفظ آکھے جے تو غریب بن کے رومن ہے تا اپنی عقبت واسطے ہے کر چھوڑے ادے آلیا بی بی بھرا دے گل وچ میں پا کے ادی 18 سال میں برکاں چ پلے نہیں رہی ہاں تے ایڈی سوکھی دا تلا لگ ولئی ہے سونے رو پیو ایک مین میں ہور پڑھدا پرانے ذاکر بابا پڑھدے ہونے 50-60 سال اللہ پرانا لکھا ہویا وین اللہ پتران دی زندگی کری اللہ وسیر رزق دے وی چاچا شالا ذکر نسلاں چ قائم راوی میں سید دی دعائی پرانے ذاکر پڑھدے ہونے یوسف دے پرانا لکھا ہویا وین بزرگاں دا وین بابا حکم کرو میں پڑھدا رہاں تسا ہاتھ نہ بدے کرو تسا ہاتھ بنے لے آ میں کو حسین دی چار سال دی دھی دے بدے ہاتھ یاد آوے حکم کرتے میں پڑھدا رہاں یوسف Come on.
سامنے روندے پئے روندیاں ہی اکھی نال جی آکھا بابا اچھا بابا اینا جواب ہی تک نہیں نا اینا جواب ہی تک نہیں نا سید آزا جو اکبر دباد حسین دی آنکھیاں دا نور پڑھ گیا مولا پر میں نے رو دیا یا کھینا بابا دعا منگو تا قبول ہو دی میں دعا منگنا سارے امین یا قید ہے یا قید گانے الحمدللہ بہت سونے رو پے ہو اللہ اے آنسو اے وین تھوڑے قبول فرما اللہ بانیان نو ڈھیگ رزق دے وے صبح دی نماز تو فارغ ہوئے زہرا دا چل چاچا صحیح ایک قرآن مجید میرے سر تے ہے میں ڈیڑھ گھنٹے ہی پڑھا نا میں پڑھ سکتا ہوں لیکن میں کوئی ٹائم دا احساس ہے اللہ زندگی دراز فرماوے مرتضیٰ بھائی ہنے بھی فون کیتا ہوں کہ یار مہربانی کی دی کر میرے ٹائم دے لے مجلس مقا چھوڑی کر تو کہ اگا میں لیٹ ہوں ایویں علی کر پچھلے ذاکر کو چاہیے ہے وہ اپنے ٹائم تے مقاوے تاکہ اسا اگلے ٹائم تے پورا ہو اچھا آئے آئے اچھا چل میں لفظ آدم جڑا آکھنا میں بات ہی چاہیے تھے ہوں پیا اکبر کو ہانا لا گیا دے اکبر تیری شادی کرا اکبر تیرے بال ہونا میں جا کے کھرا تو گانے سونے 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 رو پے اللہ علی دی قسم میں بہت مطمئن نہ تھا دیتا جی اچھا اچھا بسم اللہ تو بانی ہے تے میرا ویر ہے اللہ بھراواں دی زندگی کری اللہ بابے دسایا قائم رکھی ادا سیدا دا پہلے جڑا میں پیوں پر چوں پیچھے کڑی ماری Yeah.
تیری آنکھیں نہیں نہ فرات کے میرا دل ہے تیرے لفظوں کی قدر کر کے اگلا ویر پڑدا جدا حسین اکبر حسین پاوا لگا ہے حرام دے تسیاں تے بھیڑی دے بس دے کہ میں نے حرام دے سونے رو پیو اپنا جن رو جڑے ہے کر کے رو پیو بسم اللہ دس آمن لگا صبح دی نماز تو فارغ ہوئے زہرا دا چن تھوڑی جی فوج دا ملاحظہ فرمایا حسین اٹھ دا باندا جھکیاں جئی گلیں دا اتاں ایڑی تے نانے دی شکلاں لا اکبر کھڑا اکبر دی ماں چوں نپ کے ٹبے دی گیڑ نال گھنے سید دے اکبر میڈو ریک ہے کرو تا لفظ بھی آ تھا سید دا پیو دا میڈو ریک حیاما لا پتر زمین دو ریک پیو دا میڈو ریک گزر بلا حیاما لا پتر زمین دو ریک کربلا دے غریب ہی کت اکبر دی داڑی تے رکھے بیات پہشانی تے لا کے سر اچھا کر کے دے میڈو ریک میں تیرا بڑھڑا پیو میرے ایک بے وطن بابا میرے ایک طرح پردیسی بابا اکبر دے بابا حکم حسین دے اکبر ونج ماں کو ملا بابا ماں دے خیمے چ ہن پیا آنا سید دے پالن والی نہیں جامن والی ماں کو ملا بابا رتو کم ملا آیا اکبر کیڑے ویلے گیا ہاویں بابا رات جڑا تسا آکھے نا اکبر غازی خیمے دا پہرا دیو بابا میں پہرا دے رہی ہم جڑا میں دوسرے چکر ولا چاچا غازی دے دیکھو بندے میں کو جہاں کر تو ایتھے کھڑو بابا میں کھڑا رہی ہاں دے دیا چاچا اندر کی ہے خیمہ جو کرسی سے دے میں کو جہاں اکبر آپ کرسی سے بے میں یہاں کہ چاچا ادب اجازت نہیں دیں دا میں کرسی دے بابا تو مٹی دے بے چاچا میں کو جہاں اکبر نہیں آج میں محمد بن کے آج تو محمد بن کے کرسی دے بے اج میں علی بن کے تیرے پیروں چ باندھا تو محمد بن کے کرسی تے بے میں علی بن کے تیرے پیروں چ باندھا غازی دی قسم اکبر بابا جی اکبر دے بابا میں کرسی تے بیٹھا تو تا چپ کر گئے ہیں حسین تلیاں ٹیک کے اٹھے اکبر تو تا کرسی تے بیٹھ گئے تے میرا دھیرا بابا تیری امامت دی قسم ہے میں گل وچ میں پاک میں خدا اکبر اللہ جانے مدینے علی نکھڑی بھائی ٹکی میں پینے بڑی ہو الحمدللہ سیدہ راضی ہو اللہ جانے مدینے علی نکھڑی بہن دی کی میں پہلے بھی دیو سی بابا چاچا میں کوہ درک تیرے کل پندا میں کہ چاچا جھکیاں گلا نہ کر حکم کر چاچا میں کوہ دا اکبر پندا ہی ہو کجا من ماں کو ملا میں کہ چاچا ماں دے خیمے چ ہن پیا دا چاچا آدا پالن علی نہیں جاون علی ماں کو ملا بابا میں مر گیا ہوں میں ماں دے خیمے چ نگیا ہوں وہاں میں دروازہ عبور کیتا ہے میری ماں قرآن پڑھتی بیٹھی ہے ایم چادر دا لڑ حلا کیا دی اکبر بھول گئی ہے تیری ماں دا خیمہ نہیں میں اکی اما میں تے کو ملنا یا بھیڑا نو نصیب ہو جائے جوان ہے کر کے رو رو بھائیو میں اکی اما میں تے کو ملنا یا میں کو دی اچھا نہ بول پھپی آلیا دا خیمہ نیڑے رہی میں اکی اما پھپی دا چاچا عباس سامنے بابا تیری امامت دی قسم ہے میں کو نہیں ملی سر چادر لہا کے آسمان دے مو کر کے دے میرا اللہ شالا غازی دے فضل دی ودی حیاتی ہو گئی الحمدللہ
آخری وار میں کو اکبر ملائیس ہائے اکبر ہے بابا میری ماں میں کو ادھی اکبر جے ملنا ہی ہے نا بات اوہیں مل جی میں ماں دا دل لئی بابا میری ماں مٹی تے بے کے جھولی بنائیے میں کو ادھی اکبر آ میری جھولی سمپو میں کہ اماں جھولی اچ نادان سمدن تیرا 18 سالہ نکڑی الجوانا بابا تیری امامت دی قسم ہے میں کو ادھی اکبر جوان ہو سے تا عالی واسطے ہو سے جب میں میری جھولی چکی ہے میں تا تیرا چہرے گج کے کرے گئے دیکھا اکبر دا بابا میں ماں دی جھولی سسا جے غریب بن کر ونے تا ہے کر چھوڑے اکبر دا بابا میں ماں دی جھولی سسا حق بندا میری ماں میری داڑھی چوندے آ میری ماں میرے چولے تے بٹن کھول کے میرا سینہ چوم دیا میں کہ اما پتر دی داڑھی چوندی کی میرا سینہ کیوں چوم دی میری ماں میں کو دی اکبر دا حجت دے ٹائم دے دی ام تیرا بابا چھپ چھپ کے تیرا سینہ چوم دا میں کو پکے کھے ظلم دی سانگ لگنی بابا وقت میری بہن سکینہ آئیے بابا وقت میری بہن سکینہ آئیے میری بہن معصومہ آئیے میرے پیران دیا تلیاں چم دی آئیے میں کو دی اکبر آ اللہ جانے نکھری بہن دی کی میں پہنگے بھی دیو حسین دے اکبر ون پردیدار بی بی اللہ شیکری سلام کر رہا دو جی دفعہ حسین دے اکبر خیام دے دروازے تے آ کے دوے حد بلند کر کے دے تطہیر دے پردے دار کو اکبر دا چھیکڑی سلام اللہ ہے قبول فرما وی بہناں نو نصیب ہو بابا پتراں دی زندگی ہون ہر بی بی اکبر نو ملی کوئی ہاتھ چم دی ہے کوئی پیر چم دی ہے کوئی سینہ چم دی ہے کوئی داڑھی چم دی ہے کوئی پیشانی چم دی ہے حالی اکول اکبر ٹریا وین ہے ہاں پپی اماں بی بی دے ون میرا سونا بچڑا گھوڑا خیام وچ گھننا سوار ہو کے میں کو دکھا میں دے دیا میرے نانے کو گھوڑا کتنا سونا لگ رہا او نہ تھکن علی قوم لاہور دے غیرت مند ازل آ رہا ہو کربلا دے غریب اکبر دے گھوڑے دی لگاما پکڑی ہے بڈڑا پیو کھے وچ روندا ودے تے اج اکبر آ چڑا تسا بابا چڑا مانا اے آ چڑا بڈڑا بابا چڑا مانا اے آ چڑا بے وطن بابا چڑا مانا اے آ چڑا پتر مویا بابا چڑا مانا اے اکبر دے بابا لگام چھوڑ بابا نادان نہیں تیرا 18 سالا دا کڑیا جوانا آیا اپنی اکبر وسط رومنے تا غریب بن کے ہے کر چھوڑے کربلا دے غریب اکبر دے گھوڑے دی لگام چھوڑیے لاہور والے ہر بی بی اکبر دے گھوڑے کو دوڑیے ہر بی بی دا دل لا جو میں چڑھاوا ہر بی بی دا دل لا جو میں چڑھاوا غازی دی قسم ہے سب تو پہلے ہی تو مہندی والا ہاتھ کو چچایا ہے آدھی اکبر چڑھا رات برنی بھائیں چڑھا مانائی ہے اکبر میں تو دساوا تھرے بعد میں کین بجنا ہے الحمدللہ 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 خدا گواہ میں مطمئن ہوں انشاءاللہ چوڑا راضی ہو انہیں اکبر گھوڑے تے سوار ہوئے سیدہ دا خیام وچ میں ادرن اکبر دا گھوڑا نہیں اکبر دا جنازہ ودا ٹردا ہے بیوی پتراں دا ماتم گیت ہے کوئی ادی برباد مدینہ کوئی ادی سن مدینہ کوئی ادی ہے جوانی کوئی ادی واہ حجابا ہائے او سڑا پردا ساریاں بیویاں ملین معصوما کولا کھڑی اکبر ہر بیوی دا قد درازی کہیں تیرا سینہ چمے کہیں تیری داڑھی چمی ہے کہیں تیرے ہاتھ چمن منت لا میرا سونا میرا ایویں رکاب چ پیر کڈ میں معصوما تیرے پیراں دی تلیاں تے بوسے دی ہائے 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 اللہ ہے قبول فرما دے خدا گواہ مطمئنہ جڑے روندے پئے ہو بہو خلوص والے مومن چلا اپنا جن رو جڑے ہے کر کے روندے ہو رون والے عزادار اکبر گھوڑا ٹورا بڈڑے پیو اکبر دے گھوڑے دے نال ٹرنا شروع کیتا انو غازی مولا اچے دے ٹبے تے چڑھے سجاد دھرا کو مل کے خیمے دے دروازے تے کھڑے ماما بھینا دروازے تے لے دیاں کھڑی ہیں بڈڑا پیو گھوڑے دے نال نال پچھو ٹر دا آن دے جوان پتر چاچا کوئی موت دے ٹورنے سوکھے ہوں دے سیدادا اے حسین دے حوصلے جو اکبر دیا سونا بچرا جڑا نانے دے بعد ہر ویلے دعا منگدا اے اللہ میں کو نانے دے شکل والا بچڑا دے اس بچڑے کو حسین موت تو بھی اٹڑے دے میری دے بے گرمن لے اکبر گھوڑا ٹورا لاہور لے آو بڈڑے پیو گھوڑے دے نال ٹونا شروع کیتا اکبر گھوڑا بجائے بڈڑے
کیوں گھوڑے دنال بھجڑا شروع کی گئے آدھی دی قسم میں تو چھپ کر گئے اکبر جا بابا جھڑ دیا ول اٹھ دیا ول جھڑ دیا ول اٹھ دیا ان مرضی مولا اچھے جٹی میں تے چڑھا کھڑا حکل مار گیا دیا ترجمة
ان جوان پتر کو وڈڑا تھيو چيا لے قدم چيندا ہے پوت ترتا ہے کیویں نمدی پئی ہے بابا چنگی نمدی پئی ہے جڑا خیال دے قریب ہے حسین دا مزار حسین دے مولا تو اکبر نظر لاون لگی ہے کربلا دے غریب اکبر کو کرم ہے ساري ابي بي سرد وال کھولن علی ابي بي بلا دے